وسلم حضور دا طریقہ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا طریقہ وجہ تخلیق عالم دا طریقہ وجہ تخلیق کائنات دا طریقہ جس نو اسلام آکھ دن اس نو اللہ پسندیدہ دین قرار دیتا ہے۔ دین باقی بھی ہن لیکن جس نو رب چنیا اس دا نام اسلام ہے، جس تے اسی زندگی گزار رہے ہیں اس نو اللہ پسند کیتا ہے۔ بجائے کہ میں نماز روزے تے بات اگے جا کے کرا، میں بیس تے بنیاد تے بات کر رہا۔ یاد رکھنا جوانوں، جب تک محبت نہ ہوئے نا اتنی دیر تک پہچان نہیں ہوندی۔ میں نہیں مندہ کہ ایک جوان جیڑا دنیا دے ہر میدان سر دھڑ دی بازی لان واسطے تیار ہے، وہ خدا دے میدان چکی میں نہ سکتا ہے۔ وہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے میدان چکی میں نہ سکتا ہے، وہ میدان ولایت چکی میں نہ سکتا ہے، نہیں ہو سکتا۔ محبت نہیں ہوئی، دین دی یا اس طلب نہیں کیتی یا کسے دسیا نہیں، یا جس محفل اچ بے اٹھی رہی ہے اتھے اسلام دا تذکرہ نہیں ہوندا، ورنہ اسلام تو عاشق بنا دیندا ہے، اسلام منفرد کر دیندا ہے۔ اور اس دی دلیل کی ہے کہ ایدہ جوان کتنا قائم ہے، تو آٹی زندگی جو جوانوں دلیل دے رہے ہیں۔ میں اکثر اپنی قوم دے جوانوں نو سندا کہ دوستان دی محفل اچ بے کیا کرے ہوندے نو، یار تیرے کان تا جان بھی حاضر ہے، تاں میں اندازہ لا لینا جیڑا فنا پیچھے جان دے رہے ہے بقا پیچھے جان کی میں نہیں دے سکتا۔ ہاتھ نال زبان بولے، ہاتھ نال زبان بولے اگر حق دی بات کرا تھا۔ حیدری وجہ کی یہ اتھے جان دے رہے ہیں، اتھے 5 منٹ بھی نہیں دیندہ۔ جس دا وجود چند سال پہلے 20 25 50 100 سال پہلے نہیں، اس پیچھے جان دے رہے ہیں، تے جس اس نو قابل ذکر بنایا ہے۔ بڑی محبت نال جھکی روح نال جس دا مقدر ہی فنا ہے اس تے جان دے رہا ہے، تے ارادہ بھی رکھدا ہے کوئی مشکل بن جاوے بلا کے ویکھیں، ان دے بلان دا انتظار کردہ بھی کدی بلاوے تے میں جاواں، تے جیڑا 5 ٹائم بلا رہے ہے۔ ہر بندے نہیں بولنا، صاحب ایمان بولے گا میں کیا کرے دو۔ بے شک حیدریہ دوست جان کیوں دے رہی ہے تے اپنے خالق نو 5 منٹ بھی نہیں دے رہا۔ وجہ میں تلاش کیتی ہے جوانوں، وجہ ایسی خوبصورت تلاش کیتی ہے کہ ہر ذہن قبول کرے گا کہ وجہ ٹھیک ہے۔ دراصل جس جو دوست جان دے رہی ہے بندہ، آج دا جوان جس پیچھے لڑن مرن واسطے تیار ہے، اس نو پہچان دے۔ آئے آئے اس نو جان دے، اور لفظہ چاکاں اس دی معرفت رکھ دے، اچھی یا بری، اس نو پہچان دے۔ تے جس خالق نو 5 منٹ نہیں دے رہا اس دی پہچان نہیں ہوئی، اس نو پہچان نہیں سگیا۔ اے یاد رکھے اے جیڑے نیزیاں تے چڑھ کے قرآن پڑھ دے نے پہچان لیتا ہے۔ اللہ تو نباد رکھے۔ حیدریہ اے جنہ زندگی وچ آج دا انسان تا حلال وچ حرام رلان لگیاں بھی ڈھل نہیں لیندا، تے کون ان جوانوں جنہ حلال بھی اتنا ہی کھادا ہے جتنا اللہ نو پسند ہے؟ اے کون ان؟ اے کون لوگ ان؟
ساری رات ایک بندہ ستا ہے 7-8 گھنٹے دی، ان تو خیر زیادہ لمبیاں راتن، 7-8 گھنٹے دی رات سو کے بھی فجر لے اس ادھا گھنٹہ رب نو نہیں دیتا، نیند پوری کر کے بھی 5 گھنٹے 6 گھنٹے 7 گھنٹے سو لیا، چلو جی اگر لیٹ ستا ہے تو نماز پڑھ کے سو جاوے تو مڑ ستا ہی رہے۔ چلو اگر کسی ذہن چاہ رہی بھی میں تو بھئی سونا ہی راتی 3 بجے ہوندہ ہے 4 بجے، بڑا عجیب لگتا ہے اس ٹائم وہ بندہ جڑا دے لا الہ الا اللہ کس نگاہ نال عرش والے اس نو ویدے ہون گے، جڑا دے تیرے سوا کوئی عبادت دے لائق نہیں، تے اذان ہوندی جاوے تے سو جاندا ہے۔ کس نگاہ نال اس نو ملائک ویدن، ساری رات سو کے بھی نیند پوری کر کے بھی پہچان نہیں ہوئی، جنہ دسنا ہا اونا دے اگے تسی بیٹھے نا، او تقریرہ سان لگ دین بور، اوتھے آ کے اسی آتے ہیں بھئی لطف نہیں آ رہی آ، تو جنہ اگے بیٹھے انہاں دسیا کوئی نہ۔ تو جوانوں یاد رکھے وجہ کی ہے، ایک بندہ ساری رات سو کے بھی ایک 20 منٹ رب دی بارگاہ وچ چلو واجب بھی پڑھ کے سو جاوے 2 رکعت، 5 منٹ بھی نہیں دے سکیا رب دی بارگاہ وچ، تو ایک وہ بندہ ہے جڑا ستے ہی رات نو 11 بجے تے 2:30-3 بجے پھر اس نو الارم جگا دیتا، ہو سکتا ہے بیٹا سینے تو ستا ہوئے، ہو سکتا ہے بیٹی بازو تے ستی ہوئے، بیٹے نو سینے تو لا کے بیٹی نو بازو تو لا کے گرم لباس گرم بسترہ چھوڑ کے باہر نکل کے اکھاں کھلیاں تا سیدھا جدو پانی ہاتھ لایا، رات دے 2-2:30 بجے دا ٹائم، ذرا ویکھو کہ اے عرش والے نو کیسا نظر آ رہی ہے، ایک نیند پوری کر کے نہیں اٹھیا، ایک دی اجے شروع ہی ہوئی ہے تو اٹھنا پہ گیا، ایک کون ہے جڑا ادھی رات مصلی تے کھلو کے پیادا ہے اللہ اکبر، اے اوے جن یقین ہے کہ کوئی ہے جڑا ویکھ رہے ہیں۔ ہاتھ بلند کر کے نعرہ حیدری، مرحبا مرحبا حیدری۔ یقین زندگی وچ پیدا کرو جوانوں، یقین اگر پیدا ہو گیا تو اعمال آپ پہ ہی آ جان گے، نماز روزہ حج زکوٰۃ خم جہاد تولا تبرع امر بالمعروف، یہ ساری چیزیں خود ہی آ جان گیاں، صرف یقین کر کے کوئی ہے، یقین کر کے کسے جاتے لکھیا جا رہے ہے، یقین کر کے کوئی ہے جڑا پوچھے گا کہ زندگی کیویں گزاری۔ بدن دیاں 6 حالتاں ہوندیاں، اے نا وقت تھوڑا جا تم سنا لگا، 6 حالتاں بدن دیاں، یقین تے بول رہے ہیں جوانوں، ہو سکتا ہے اے روایت اے مولا دے جملے ہو سکتا ہے تو ان اپنے رب دے قرب وچ لے جان، اپنے خدا علا کل شیء قدیر جڑا تیرا اور میرا خالق ہے، جس حضور جیسا نبی اور علی جیسا امام، قرآن جیسا منشور، قرآن جیسی کتاب عطا کی تھی، اور قائم آل محمد تک بے مثل بے عیب امام عطا فرمائے۔ روٹی پانی تو سارے دے ہی چلدا پہ ہے، جدوں ہی شکر ادا کیتا کرو، اس گل تے کیتا کرو کہ اللہ سانو حق دے ہاتھ دی طرح عطا فرمائے۔ الاجل بلندر صلوات اللہ صلی اللہ محمد۔ یقین کی میں جوانوں، یقین کتھے ملے گا؟ یقین نو زندگی کیویں لے کے آواں گے؟
माशाअल्लाह बुजुर्गान जिंदगी बड़ी खूबसूरती नाल अपनी गुजार गए। मैं अपने इन्हां जवान वीरां वास्ते और जिहड़े छोटे बच्चे मजलिस विच मौजूद हैं उन्हां दे वास्ते कुलिया दे रहे हैं। यकीन है कि कोई है जिहड़ा वेख रहा है। यकीन किवें हुंदा है? तो याद रखे दो चीज़न, एक है बदन, एक है रूह। एक है बदन, एक है रूह, एक के फना, एक के बका। बदन दियां 6 हालतन जिन्हां दे पूरी जिंदगी बदन दी बंद है। 6 हालतन। कोई भी इंसान जिसका बदन इन्हां चीज़ों तो बाहर नहीं, या कोई भी बदन ने 6 हालत। पहलियां 2 बदन जिस्म या खाबिद है या बेदार है। बदन जिस्म या सो रहे है या बेदार है। 2 हालत। दूसरियां 2 या बदन तंदुरुस्त है या बीमार है। 4 हो गई। बदन दियां पहलियां 2 हालत और उसके बाद दूसरियां 2 हालत हो गई 4। या बदन खाबीदा है या सो रहा है बदन, तो या बेदार है। 2 हालत बदन दियां है। या बदन तंदुरुस्त है या बीमार है। 2 बदन दियां है। पीछे रह गई 2। या बदन जिंदा है या बदन जिंदा है या बदन मुर्दा है। यह है बदन दी जिंदगी। दूसरा मनसब है रूह। दूसरा मनसब है रूह। रूह दियां भी इसी तरह हालतन। याद रखे जवानों, कुछ चीज ऐसी हैं जिन्हां चो डरा धमका के तो फिर पहले ही बंदा दाद खान तैयार होए बैठा होंदा, भाई दाद ना दी तो पता नहीं जाकर साहब आप दिते फालज हो जाना है। वो फालज तो डरिया होया हाथ उतां करदा है। हाथ किसी का मोहताज ना हो जावे। बात दी समझ आवे ता बोलना, ना आई तो मैं फिर थोड़ी जी मेहनत कर लवांगा। जवानों इत्थे पहुंचो तो ता लुत्फ है। भाई मैंने घंटा लेट भी होया तो मेरी बात पहुंच गई है। मैं जाना सफर जाने तो मेरा खुदा ते 14 जामिन। रूह दी बीमारी दा ना, रूह दी ये जिहड़ी रूह है जिहड़ी अल्लाह हर इंसान च रखी है और अपनी रूह आखिया रूह ही कि मैं जदों इस अपनी रूह फूंका ते सजदे कर जाना। याद रखिया है नींद रूह दी गफलत दा नाम है। बदन दी पहली केड़ी जिंदगी? या बदन खाबीदा है या बेदार है या सो रहा है या जाग रही है। रूह दी जिंदगी दी पहली चीज की है? नींद, जेड़ी बड़ी प्यारी है अज दे लोगां नूं। और रूह वास्ते मासूम फरमांदे ने, रूह वास्ते गफलत नींद। अगर अमल दे मैदान में आना चाहते हो और इस्लाम दे मैदान में सरफराज होना चाहते हो तो सोना घटा दो। बदन नू जिंदा रखना है। बदन नू अगर जिंदा रखना है तो सुते रहो, लेकिन अगर रूह दी जिंदगी चाहते हो तो फिर जागो। जिंदगी विच बेदारी लेके आओ जवानों। 11वें शहंशाह पाक फरमाया, कोई इंसान अल्लाह नाल इश्क दे कमाल ते नहीं पहुंच सकता जब तक आबे दे शबे जिंदादार ना हो जावे। ओ भाई इन्हां दे तब पहलू बिस्तरियां ते नहीं लगदे। ये फरमा रहे हैं सारी रात बेदार रह के अपने रब नाल बोल। नींद कुर्बान कर दे। सौन वास्ते कबर वाला टाइम नींद वाला बड़ा ढेर सारा है। चूंकि रूह वास्ते सौ जाना या लंबी तान के सौ जाना, ए रूह वास्ते गफलत गाफिल है। ओ रूह जड़ी सुती रांदी है। और अगर 60 साल एक इंसान अगर जिंदगी गुजारे और 60 साल 8 घंटे रोज समय, तो जिंदगी 20 साल सुतियां गुजर जाते हैं।
60 سال دی زندگی ہے اور انسان 8 گھنٹے اگر 60 سال دی زندگی وچ نیند لے رہی ہے تو یاد رکھنا جوانوں زندگی دے 20 سال درسہ کتنا ہوندہ ہے؟ یعنی بچہ پیدا ہوئے تو ان گھنی داڑھی لے آندی ہے، بچہ تے جوان 20 سال دا بچہ جمے بندہ ستا ہے، بچے داڑھی لے پئی وہ اجے ستا ہویا ہے، ایویں نرا ہواج تیر مارن نال تے گل نہیں چلنی۔ آج عمل دے میدان چاہتے اپنے پیر علی نو ویکھ، جے سورج ال ویکھ کے آکھیا اسا تینوں بھردیاں ڈٹھا ہے تو سان ستیاں نہیں ڈٹھا۔ اللہ تھوڑی زندگی دراز کرے، مل کے حیدری۔ آہستہ آہستہ ہوئے گا کام، سکھانا پوندا روح نو۔ دنیا وچ الجھ اتنی گئی ہے، دنیا حاوی اتنی ہو گئی ہے، ضرورت ہے مسلح ال جان تے دل نہیں کردا، تسبیح پڑھن تے دل نہیں کردا۔ روح دی نیند روح واسطے غفلت ہے۔ یاد رکھے بدن دیا 2 حالتاں، بدن یا تندرست یا بیدار یا بیمار، یا تندرست یا بیمار۔ روح واسطے کی یہ جوانو یاد رکھیا ہے، نیند روح واسطے غفلت ہے۔ اور یاد رکھے 2 چیزاں ہو روح واسطے، جہالت روح واسطے موت ہے، اور علم روح دی زندگی ہے۔ علم روح دی زندگی ہے، جہالت جتنی ہوئے گی یہ روح نو مار دے گی، علم جتنا ہوئے گا جوانو روح دی زندگی ہوئے گی۔ پیچھے رہ گیا تندرست اور بیمار، روح بھی تندرست بھی ہوندی ہے بیمار بھی ہوندی ہے۔ بیمار روح کیڑی ہوندی ہے، تندرست روح کیڑی ہوندی ہے؟ یاد رکھے جوانو، شک روح واسطے بیماری ہے تے یقین روح واسطے صحت ہے۔ یقین دی سمجھ آئیے میرے جوانوں، خدا تو اللہ بات رکھ۔ یقین دی منزل تے آؤ۔ خالق لم یزل نے قرآن حکیم میں فرمایا میری اتنی عبادت کرو کہ تمہیں میرا یقین آ جائے۔ ان الدین عند اللہ الاسلام، اس اسلام نو رب پسند کیتا ہے۔ یقین دی منزل تے آؤ، عمل دے میدان چاہو، جس شہنشاہ پاک دی کچہری وے سارے ہی جانا ہے، ثابت کرو اپنا پیار محمد والے محمد نال۔ بہترین تحفہ لے کے جاؤ، تہاڈی ملاقات پہلی رات ہی علی ابن ابی طالب نال ہونی ہے۔ تے جد پہلی رات ہی ایڈی وڈی کائنات دی ہستی نال ملاقات ہوئے تو معمولی تحفہ نہیں ہونا چاہیے، تحفہ پیسے دا نہیں ہونا چاہیے، تحفہ نیت دا ہونا چاہیے۔ کیونکہ جتھے تسی جا رہے ہو تے پیسے نہیں چلنے، اوتھے نیت۔ کیوں نیت دا کیوں آکھ رہے ہیں؟ چونکہ اعمال کا دار و مدار نیتوں پر ہے۔ جس دین نو رب پسند کیتا اس دی حفاظت کرنی بھی تہاڈا فرض ہے جوانو۔ اس دے اندر اپنے صدقہ و خیرات اعمال رکھ رہے ہو، اس دی حفاظت کرو۔ اس بلڈنگ نو مضبوط ہونا چاہیے۔ بلڈنگ مضبوط ہے، اچھے طریقے نال بنائی گئی ہے، سردی گرمی تو محفوظ ہے۔ بے شک بارش آ جاوے مجلے دے تسلسل فرق نہ سی، وجہ کی ہے کہ بلڈنگ مضبوط ہے۔ بلڈنگ کیوں مضبوط ہے؟ کہ اس دا ایرا مضبوط ہے، ایرا مضبوط ہے تو پوری بلڈنگ مضبوط ہے۔ اسی طرح جوانوں دین دا بھی ایک ایرا ہے، دین دی بھی ایک بنیاد ہے، جڑی 5ویں امام علیہ السلام نے فرمائی ہے۔ مولا فرمایا اگر تواڈے دین دی بنیاد قائم ہے کوئی مسئلہ نہیں، بھاویں یزیدیت دا طوفان آ جاوے، بھاویں فرعونیت دا سیلاب آ جاوے، بھاویں شیطان پوری ٹیم نو لے کے اپنی نال آ جاوے، کوئی مسئلہ نہیں، بنیاد قائم ہونی چاہیے۔ بنیاد اگر ٹھیک ہے کوئی مسئلہ نہیں، جیڑا طوفان آ جاوے اسی زامنہ اے میرے مولا، اے میرے آقا، اے محمد ابن علی الباقر علیہ السلام۔ بھری مجلس سے جوان بڑی محبت نال سن رہے ہیں، اے مولا 5 چیزاں کیڑیاں؟ مولا فرمائے 5 چیزاں دین دی بنیاد تو رکھ کے لیا، تیرا دین دنیا آخرت قبر حشر معاشر تک اسی تیرے ضامن بنیاد 5 چیزاں ہونیاں چاہیے۔ مولا کیڑیاں؟ فرمایا نماز، روزہ، حج، زکوٰۃ اور ولایت علی ابن ابی طالب علیہ السلام۔
اگر یہ چیزاں دین دی بنیاد وچ نہیں ہیں تو بنیاد کمزور ہے. جنہاں دے چ پہلی نماز ہے، پہلی نماز کوئی چھٹی نہیں. بڑی چھٹی لبھن دی میں کوشش کیتی ہے پر کوئی نہیں ملی میں چھٹی. اداس چہرے ویکھ کے پھر دل کردا ہے کوئی ایک ادھی ایسی آیت حدیث سامنے آوے، لیکن کوئی نہیں ملی. خدا تو نباد رکھے بیچ. بڑی کوشش کیتی ہے، بڑے بڑے تو پوچھے ہے، جڑے نہیں پڑھتے انہاں دے تو ہی پوچھے بھی تساں کدیں ضرور پڑھے ہونا بھی نماز دی چھٹی ہے. نہیں ملی اور نہ ملے گی. پورے عالم اسلام نو آکھ رہے ہیں نہیں ملے گی کدائیں. ہر حال اچ پڑھنی ہیں. اتنے سخت ترین اجے تے ایسیاں حدیثاں موجود ہیں تساں نس جانا ہے جوانوں. میں نہیں پڑھدا چونکہ پیار نال محبت نال جو بات پیار نال سمجھائی جا سکتی ہے وہ کدی بھی سخت لہجے نال نہیں سمجھائی جا سکتی. یاد رکھنا جوانوں، معصوم تو کسے پوچھے ہیں مولا نماز دا، سارے سمجھو کہ مولا دی کچہری اور سارے مجلس سمیت موجود ہاں. امام فرما رہے ہیں جس دی فقہ تے عمل پیرا ہاں وہ شہنشاہ پاک تو کسے پوچھے ہیں مولا وضاحت فرماؤ نماز دا کی مقام ہے. اگر مولا فرما رہے ہیں فقہ جعفریہ نال تعلق ہے یا علم اسلام دے کسے مکتب فکر نال تعلق ہے، ہر مکتب فکر تے احسان دا نام ہے صادق آل محمد ہے. مولا نماز دا کی مقام ہے؟ امام علیہ السلام فرمائے ہر چیز دا ایک سر ہوندا ہے، ہر وجود دا ایک سر ہوندا ہے. فرمایا دین کے سر کا نام نماز ہے. ہن ویکھو بھائی میرے سمیت سارے ویکھیے بھائی کتنے دا دین ایسا بھی جن دے اتے سر ہی کوئی نہیں. بدن اتے اگر سر نہ ہوئے بدن دی زندگی نہیں ہے. بدن رہ نہیں سکتا. کیونکہ جوانوں یاد رکھا ہے اکھاں بھی سارے چن، کان بھی سارے چن، زبان بھی منہ چے سارے چے چہرے تے. تو معلوم ہویا کہ اگر دین دے سر دا نہ نماز ہے تو پھر اگر دین چ نماز ہی نہیں ہے تو اس دا دین نہ ویکھن دی طاقت رکھدا ہے، نہ سنن دی طاقت رکھدا ہے، نہ بولن دی طاقت رکھدا ہے. اور پورا جتنے بھی جوانوں جتنے بھی اشارے ملدے نو ساری چو ملدے پورے بدن نو ساری چو اشارے ملدے پھر بدن حرکت کردہ. اگر اس مقام تے تھوڑی جے بھی چوٹ آ جاوے تو چنگا بھلا انسان پاگل ہو جاندہ ہے. سارے تو پہلی چیز جس دا نام نماز ہے، اس دے بعد روزہ، حج، زکوٰۃ اور اس دے بعد ولایت علی ابن ابی طالب علیہ السلام. مولا تو پوچھا کہ ہیں مولا انہاں دے چو سب تو اہمیت دے لحاظ نال باری چیز کیڑی ہے؟ صادق آل محمد دے سلال فرمایا اس جگ دے وچ انہاں پنجاں چیزاں دے وچ جڑی چیز بھاری ہے وہ ولایت علی ابن ابی طالب علیہ السلام. ہن اس دا ہرگز مطلب نہیں کہ اسی پنجویں نمبر والی چیز نو وسا لویے تے پہلے نمبر والی چیز نو چھڑ دے ویے، چونکہ جس دے آسرے تے چھڑنا ہی نا اس آپ زندگی میں چنج پڑھی ہے کہ ہر رات 1000 رکعت نماز علی ابن ابی طالب علیہ السلام نے پڑھی. پوری زندگی دا آیا ہے مال اللہ دی رات بانٹ دیتا ہے علی ابن ابی طالب علیہ السلام نے. ماں سوائے ایک تلوار دے ایک گھوڑے دے کوئی شے نہیں علی ابن ابی طالب علیہ السلام. وہ بھی خدمت دین تے لگا. میں تو ایک بڑی پیاری جی بات توڑنا شیئر کر کے میں مصائب والے پاس سے جا رہے ہیں سنو نال لے جانا. میں دنیا میں جتوں تک میں جا سکتا میں دنیا دے مختلف ملکاں وچ میں چکر لایا اس غرض تے کہ خالق جو فرما رہے سیرو فی الارض دنیا میں ٹورو پھرو ویکھو کہ میں کیسی کیسی مخلوق ہے جڑے زمین تے خدا بنے ہوئے انتے اج انہاں دی قبراں دا نشان بھی نہیں لبدا. جا کے ذرا ویکھو کیسی کیسی مخلوق ہے جنہاں میری نافرمانی کیتی تے میں تباہ کر دیتے. روم گئے ہیں جوانوں، ویٹیکن سٹی تو اگے روم ہو باقیات رومن امپائر دی جا کے ویکھی، مغلان دے محلات ویکھے. یاد رکھے یورپ دے اندر، ایران دے اندر، پرشین امپائر دے جا کے باقیات ویکھو. مغلان دے لاہور تو اڈے اگے پیچھے بھی وزیر آباد بھی انہاں دی کچھ باقیات مل جاندی ہیں. ذرا جا کے ویکھو. انہاں ویکھیا دنیا دے بادشاہ وانوں اور اس دے بعد جوانوں میں مکہ گیا، میں مدینہ گیا، میں کربلا گیا، میں نجف گیا، میں سامرا گیا، میں قم گیا، میں مشہد مقدس گیا. میں دنیا دے بادشاہ جنہاں دے ہاتھے دنیا آئی انہاں دے محل ڈٹھے تے اج قبراں دا نشان نہیں لبدا.
انہاں 14 دے جدوں بھی ویکھن مصلی ہی نظر آئے نا محمد دا مصلی اے علی دا مصلی اے سجاد دا مصلی محمد و اہل بیت محمد علیہ السلام دی زندگی دا حیدری کثیر ترین عمل نماز جڑا آج دے جوانے چ یا ہے ہی نہیں تے یا نہ ہون دے برابر ہے جنان دے تے ہے انہاں دے تے رب دا کرم ہے محمد و اہل بیت محمد دی زندگی دا کثیر ترین عمل شیعہ سنی جوانوں جڑا ساڑھے پیران دی زندگی دا کثیر عمل ہے ولایت بھی بات کرانگے رسالت بھی بات کرانگے کربلا بھی بات کرانگے پہلے بنیاد تے بات کریے پہلے ذہن تا تیار کریے تاکہ پھر اگلی بات دے اشارہ ہی ہوئے تے فضائل دے معراج ہوندے راسن حضور دی یہ زندگی دا کثیر ترین عمل 63 سات دن نج پڑیا ساری رات قیام وچ گزاری نماز سرکار دو عالم زلزلہ آیا تا نماز پڑھی بارش لتھی تا نماز پڑھی ادھی رات لے نماز شب ادھی رات لے اٹھ اتنی نماز پڑھی کہ جس دی پڑھی اس نو ہی آکھنا پہ گیا مصطفیٰ گھٹا دے اے آج تائی نہیں ہویا کسی عابد دی ہسٹری ویج کہ اس نو معبود آکھیا ہوئے کہ بس چکر رات دا کچھ حصہ سورہ مزمل گواہ علی علیہ حسین چ رکھا ہے اللہ دے جہان چ کرانگے ولایت بات لیکن ایک کثیر ترین عمل ہے جڑا حضور نے ویڑے چ کیتا میدان چ کیتا جنگ دے میدان چ کیتا منبر تے کیتا مسجد محراب چ کیتا اور جس دنیا نو محمد مصطفیٰ دے اتنے کثیر عمل دی سمجھ نہیں آ رہی انہوں نے ایک دن دی غدیر دی سمجھ کتے آ سکتی ہے بنیاد اور چہرہ اور نیت اور مزاج بناؤ جو محمد و اہل بیت محمد علیہ السلام دی ڈیمانڈ ہے فنا مقدر ہے آج نہیں تے کل منا من مٹی دے ہیٹ ختم قصہ کہانی کوئی اگر جاندہ بھی ہے کسی چلو نیٹ دی دنیا ہوتے کوئی نام ہی ہے 5-10 سال لوگ سرچ کرن گے اس دے بعد ختم سرچ کرن آلے بھی قبران چاہ جان گے پچھو نویں دنیا نویں ماحول نویں لوگ جس قبر دی رات نو چانن کر دینا ہے اس دا نام سجدہ ہے ایسی روشنی کہ جس دے بعد اندھیرا نہیں ایسی نجات کہ جس دے بعد سزا نہیں قرب چ رہو نماز کتنی ضروری ہے شام دے رات جاندیوں یا علی دیاں دھیاں تو پوچھو سارے رو پئے ہو نا کیوں رو پئے ہو درد اس ویڑے دا درد دے وچ بھی سائیاں جس چیز انہوں نہیں چھڑیا سید سجاد تو لوگا پوچھیا ہے مولا سید و ساجدین تو عبادت دی کیا بات ہے فرمایا بے شک سجاد میں مگر عابدہ میری ماں زینب اے مولا ذرا وضاحت فرماؤ خون رو کے امام فرمایا میں ویدام شام دے رات بن پلان اٹھ دکھنتے بھی میری ماں نماز شب قضا نہیں کرتی اسیں اللہ دی نافرمانی کر رہے ہیں فروانی انہم اسی بھوک دی وجہ تو نہیں رب تو دور اسی راج دی وجہ تو دور ہاں اسی اللہ کرم اتنے کر دیتے کہ وہی بھول گیا جس نے کرم کیتے وہی انسان نو بھول گیا کاراں کوٹھیاں رقبے جائیداد عزت رزق عام ہے ہر ایک تو دوسرے ویڑے وچے خواہشات دی اگر کوئی مسکین بندہ ہے غریب بندہ ہے تو روٹی دی بھوک ہوتے بھی نہیں خواہشات دی بھوک ہے او ہووے اے ہووے ورنہ نظام رب نے پورا کیتا ہے جس خلق کیتا ہے شام دے رات ویکھو اسی اتنا کچھ لے کے بھی رب کو لوں اسی چنگے کپڑے پا کے فوٹو چھک کے نیٹ تے لانے ابھی دنیا ویکھے جس عطا کیتے ن اس دی بارگاہ وچ کدی بھی اس واسطے تیار ہو کے مسلے تے نہیں آئے جس ہر شے دتی ہے اسی نویں کپڑے پا کے بھی اسی مسلے تے کھلو کے نہیں آکھ سکدے الحمدللہ رب العالمین کوئی ہے دنیا چ مورخ جڑا شام غریباں علی دی دھی دی نماز تے کچھ لکھے نو بھرا مرا کے نسل مکا کے ماں دی چادر لٹا کے مڑ مسلے تے پیا دیا الحمدللہ رب العالمین